السلام علیکم، سارے دوستاں نوں سلام جی۔ اج سوشل میڈیا دے اُتے اک محترمہ مریم نواز صاحبہ دا اک ویڈیو کلپ بڑا نا وائرل ہویا، جیہدے چ اک صارف نوں نا فون کر کے ایداں پچھ رہی آں کہ بیٹا، ریٹ کی آ سبزی دا، پیاز دا، آلوآں دا؟ تے کاش محترمہ کدی چینی the rate we پچھدی، گھے the rate we پچھدی، تے باقی ضروریات زندگی جیہڑی آ اوہناں دا وی ریٹ پچھ لیندی۔ تے دوسری گل ایہہ آ کہ ایہہ جیہڑیاں سستیاں سبزیاں عوام نوں مل رہیاں، تے ایہدے وچ حکومت دا کنا حصہ؟ کیا حکومت کساناں نوں اوہناں دی سبزیاں دے، اوہناں دیاں فصلاں دے مناسب ریٹ دے کے تے فیر سبسڈی پا کے تے عوام نوں چیزاں کر کے سستیاں دے رہیاں کہ کسان نوں ذبح کیتا جا رہیا، بلکہ الٹی چھری نال ذبح کیتا جا رہیا؟ ایہہ میرا خیال کوئی ڈکی چھپی گل نہیں ہیگی تے ساری عوام جاندی اے، سارے لوک جاندے آ کہ اج آلو دا کی ریٹ اے۔ 8 توں 10 روپے جیہڑا نا منڈی چ کسان دا آلو وک رہیا تے 20 روپے لیا کے ریڑھی والا تے دکاندار جیہڑے اوہ 20 روپے جیہڑے نے اوہ مارکیٹ چ ویچ رہے اوہ آلو، تے اوہ کرایہ لا کے نا 10 روپے لے رہے تے اپنی روزی کما رہے نیں دکاندار جیہڑے نیں۔ تے جیہڑا کسان آ، اوہ 6 مہینے محنت کر کے، ٹھیکے بھر کے، کھاداں پا کے، سپریاں کر کے، ڈیزل جلا کے تے فیر اوہنوں 10 روپے مل رہے نیں۔ تے اگر کسان نوں اوہدے جنے اخراجات اوہ کردا، اوہدے اخراجات تے جنی ہی قیمت ملے اور کسان نوں صرف اینا منافع ملے کہ جنا اک عام مزدور دی مزدوری آ، تے یقین کرو فیر وی ساڈی پاکستان دی عوام نوں سبزیاں جیہڑیاں اوہ 150 توں لگ کے تے 200 روپے کلو تک ملن گیاں۔ یقین کرو، اگر کسان نوں صرف اینا منافع دتا جاوے کہ جنا اک عام مزدور دا منافع، اوہدی مزدوری جنا اوہنوں اگر منافع ملے، تاں فیر وی اینی لاگت اے، اینی مہنگائی آ، اینیاں کھاداں مہنگیاں، اینے ڈیزل مہنگے، اینی اُتے اوہدی لاگت آ کہ صرف 150، 200 روپے کلو تہانوں جیہڑا نا عوام نوں جناب ہر سبزی پوے۔ لیکن ایہہ جناب ذبح کیتا جا رہیا کسان نوں، اوہدا گل گھٹیا جا رہیا تے حکومت جیہڑی اوہ کریڈٹ لے رہی اے کہ سستی اسیں سبزی تہانوں دے رہے آں۔ تے کوئی وی جیہڑا بندہ نا اوہ، میرا خیال آ پاگل نہیں، نہ کوئی بندہ اینا بھولا آ۔ ہر بندے نوں پتہ آ کہ ایہدا نقصان کون اٹھا رہیا، ایہدے فائدے کون اٹھا رہیا تے ایہہ کیہنوں نقصان ہو رہیا تے کنے خرچے آ رہے نیں۔ تے اج کل AI دا دور اے بھئی، ہر بندہ جاندا۔ حکومت پنجاب نے کل ہالے جہاز خریدیا تے اک دن دے وچ وچ عوام نے اوہدا جناب پوسٹ مارٹم کر کے رکھ دتا کہ اوہ کیہڑی کمپنی نے بنایا، کنا اوہدا رینٹ کنا پیندا اوہدا، 1 گھنٹے دا اوہدا کنا خرچہ پیندا، اوہدی قیمت کنی آ، اوہ کیہڑے کیہڑے لوکاں نے جہاز رکھیا، اوہدی مینٹیننس دا خرچہ کنا۔ ہن کوئی بندہ بھولا نہیں، ہر بندے نوں پتہ کی کچھ اے۔ تے میری ہتھ جوڑ کے حکومت اگے گزارش اے کہ اگر تسیں کساناں دے دکھاں دا مداوا نہیں کر سکدے نا، تے کم از کم اوہناں دے زخماں دے اُتے نمک تے نہ چھڑکو، اوہناں نوں اذیت تے نہ پہنچاؤ۔ تے خدارا ایہہ کسان جیہڑے، کاشتکار جیہڑے نیں، ایہناں دی طرف کوئی توجہ دیو تاکہ زرعی ملک آ، ایہہ ملک جیہڑا اوہ بہتری طرف جا سکے۔ بہت شکریہ۔